محمد علی جٹ صاحب آپ کی خوشیوں میں شریک ہیں اور لاہور سے آئے ہوئے سارے مہمان آپ کی خوشیوں میں شریک ہیں۔ تو سب سے پہلے میں تعارف کروانا چاہتا ہوں، ہمارے دولہا صاحب ماشاءاللہ بڑے خوش نظر آ رہے ہیں، چہرے سے پتہ چل رہا ہے۔ تو السلام علیکم دولہا صاحب، بڑی خوشی ہوئی کہ آپ بہت، چلیں آ گئے ہیں، تھوڑا لیٹ آئے ہیں لیکن۔ تو سب سے پہلے بہت زیادہ مبارکباد جناب ہمارے آج کے دولہا جناب خالد مشتاق چوہدری صاحب، آپ کو آپ کی پہلی اور آخری شادی مبارک ہو۔ تالیاں بجا دیں ان کے لیے ایک بار۔ اور جناب دولہا صاحب کے والد گرامی جناب مشتاق احمد چوہدری صاحب، ان کو بھی بہت زیادہ دولہا صاحب کی شادی کی مبارکباد۔ اور دولہا صاحب کے چاچو جان جناب نثار احمد چوہدری صاحب، ان کو بھی بہت زیادہ شادی کی مبارکباد۔ اور دولہا صاحب کے چاچو جان جناب گلزار احمد چوہدری صاحب فرام اسپین، ان کو بھی بہت زیادہ مبارکباد۔ دولہا صاحب کے بھائی جناب شاہد مشتاق چوہدری صاحب، شاہد مشتاق چوہدری صاحب، ان کو بھی بہت زیادہ مبارکباد۔ زاہد مشتاق چوہدری صاحب، ان کو بھی بہت زیادہ مبارکباد۔ دولہا صاحب کے کزن عابد حسین صاحب چوہدری فرام UK اور جناب حسنات احمد چوہدری، ان کو بھی بہت زیادہ مبارکباد۔ دولہا صاحب کے کزن حدید گلزار چوہدری صاحب، ان کو بھی بہت زیادہ مبارکباد اگر وہ یہاں پہ سن رہے ہیں تو۔ خصوصی طور پہ جو مہمان خصوصی ہیں، خصوصی آمد ہے جن کی، جناب چوہدری سجاد اشرف صاحب بابکا اینڈ چوہدری مبشر بابکا فرام نور جمال، بہت شکریہ، welcome and خوش آمدید دولہا صاحب کی طرف سے، ان کے پیرنٹس کی طرف سے کہ آپ یہاں پہ آئے، اور جتنے بھی مہمان آئے ہیں ان سب کو welcome and خوش آمدید کہ آپ یہاں پہ آئے، آپ نے خوشیوں میں سیلیبریٹ کر رہے ہیں۔ تو بہت زیادہ مبارکباد ہماری طرف سے، ہمارے گروپ کی طرف سے۔ تو ابھی باقاعدگی سے پروگرام کا آغاز کرنے لگے ہیں اور میں دوبارہ سے ہمارے بہت اچھے سنگر، بہت اچھے آرٹسٹ، ریڈیو، ٹیلی ویژن، اسٹیج کے فنکار خاور عباس صاحب کو دوبارہ میں اسٹیج پہ بلانے لگا ہوں۔ اور ابھی انشاءاللہ بھنگڑا بھی ہوگا، ڈانس بھی ہوگا، اور جو ہمارے بزرگ بیٹھے ہیں ان کے لیے بھی دیسی ماحول جو ہے وہ انشاءاللہ ہم پرووائیڈ کریں گے۔ تو سب توں پہلے میں گزارش کراں گا، دولہا صاحب دے والد صاحب، اوہناں دے بھائی تشریف فرما نیں۔ ماشاءاللہ چوہدری برادران، گجر برادران دی شادی اے تے ساڈی اک رسم ہوندی اے۔ مووی بن رہی اے، سارے لوک دیکھ رہے نیں، دولہا صاحب دے رشتے دار، یار دوست سارے تشریف فرما نیں۔ ابتدا چنگی ہووے تے دولہا صاحب انتہا وی چنگی ہوندی اے۔ جیہڑے کم دی ابتدا چنگی ہووے تے جڈا ساڈا دولہا سوہنا اے، دولہا صاحب دے یار دوست، رشتے دار، سارے دوست بیٹھے نیں۔ جڈا ساڈا دولہا سوہنا اے، اوڈی سوہنی تے اوڈی وڈی ویل ایہناں دے سر تے رکھو تے اسی پروگرام شروع کریے۔ دولہا صاحب دے یار دوست، رشتے دار سارے تشریف فرما نیں۔ دولہا صاحب دی وڈی ویل آونی چاہیدی اے ایہناں دے سر تے، اسی پروگرام باقاعدگی نال شروع کریے۔ ہاں جی، کون دولہا صاحب دے ناں دی وڈی ویل دے گا؟ ماشاءاللہ۔ لو جی۔ بہت شکریہ۔ سجاد اشرف صاحب دی طرفوں 1000 دی ویل۔ لو جی، چوہدری اشفاق صاحب دی طرفوں دولہا صاحب دے ناں دی 1000 دی ویل۔ بہت شکریہ، ایہناں واسطے بھرپور تالیاں وجا دیو اک واری۔ ماشاءاللہ دولہا صاحب، تہاڈے نال پیار کرن والے بہت زیادہ نیں۔ مالک خالق تہانوں جیہڑی زندگی تسی خوش شروع کر رہے او، اوہدے وچ خوشیاں نصیب ہون۔ تے ہن اسی بھنگڑے اور گانے جیہڑا وی تسی فرمائش کرو گے، انشاءاللہ اسی سناواں گے۔ جی بالکل۔ ایک خوبصورت گیت۔